جنگ تبوک تیاری کیتی، جنگ تبوک تیاری کیتی تے پاک محبوب الہی ایک مائی دا اکو ہی بیٹا تے او خدمت وچ لے آئی، تے خدمت اندر حاضر ہو کے، خدمت اندر حاضر ہو کے ادبوں عرض سنایا، آہی جے میرا مال خزانہ میں چولی تیری پایا، نبی کے رکھ خدمت اندر، نبی کے رکھ خدمت اندر تے نہ کر ایڈ دلیری، مائی نے کیا بس کافی ہے مینوں تے حب محمد تیری، ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الاولین امام الآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے، دوستو بزرگو عزیز ساتھیو، جس طرح کہ تساں حباب نو اس بات دا بخوبی علم ہے کہ گزشتہ 2-3 دن تو ساڈا ازلی دشمن، ساڈا حریف اور کائنات دا بدترین غلیظ دشمن، جس تو بڑا کائنات دے اندر کوئی دشمن نہیں، جو حملہ بھی کردا ہے تے رب دیاں کراں تے حملہ کردا ہے، اتنا گریا ہویا اور اتنا نکما نکارا دشمن جو مدرسے اور مسجداں دیاں بچیاں تے حملہ کردا ہے، معصوم بچیاں تے حملے کردا ہے، ایسا گندا غلیظ دشمن 3-4 دن تو ساڈے ملک دے اندر مختلف ادوار دے حوالہ دے نال بمباری کر رہا ہے، مزائل ڈراؤن کرا رہا ہے، تے میں ایدی نسبت دے نال ہی شوق جہاد دے حوالہ دے نال یا سمجھو جناب جہاد دے جذبہ دے حوالہ دے نال چند باتاں تو صحاباب دے سامنے کرنیاں نے، دعا کرو اللہ کریم مینوں صحیح بیان کرنے دی توفیق نصیب فرمائے۔ اے جہاد اے بہت بڑی رب دی دولت ہے، پر او دے واسطے جنوں نصیب آ جائے، جنوں میسر آ جائے۔ ویسے میں ایک گل تو حیران ہاں بھی ساڈی جڑی فوج ہے نا، او تے مالک دی توفیق نال جتھوں تکر ہو سکتا ہے وہ کر رہی ہے، انہاں ظالماں دا مقابلہ ساڑیاں حکمراناں دیاں زباناں سیدھیاں گئیاں، کوئی باہر آ کے گل نہیں کرتا، کوئی جناب جڑا وزیر اعظم ہوندا ہے نا، او قوم دا باپ ہوندا ہے، او ملک دا روحانی باپ ہوندا ہے، او دے تے اے چیزاں عائد ہوندیاں نے، انہوں چاہیے کہ ساری قوم نو اعتماد اندر لے کے کہے بھی اسی حملہ کرن لی تیار ہیں۔ اور اے جڑے مجاہد نے چھوٹے چھوٹے بچے، اللہ ذل جلال دی قسم میں آج جی صحیح بخاری اندر پڑھ رہا سا، جڑا جہاد انہاں معصوم بچیاں نوجواناں 15-16 سال دیاں جواناں نے کیتا ہے، وڈیاں نے بھی نہیں کیتا۔ گل کرن دا مقصد یہ ہے کہ حکمراناں نو بھی چاہیے اپنیاں تجارتاں تو ہٹ کے، اپنے معاملات نو الگ کر کے، حب وطنی دے لحاظ دے نال اس اسلامی ریاست تحفظ دے اصول واسطے میدان دے اندر آنا چاہیے، جس طرح ساڈی پاک فوج مالک دی توفیق دے نال انہاں ظالماں دا مقابلہ کر رہی ہے، عوام نو بھی کرنا چاہیے انشاءاللہ۔ تے مینوں امید ہے اور اسی اس جذبے نال کہ ساری عوام پاکستانی فوج دے بالکل شانہ بشانہ کھڑی مالک دی توفیق نال۔ اللہ پاک ساڈے اس
कमीने और घटिया दुश्मन नूं अल्लाह तबाहो बर्बाद कर दे और ये किन्ने सारे मेरा रब टोटे कर दे। मैं तो जदों ये सुनिया ना मामले ते मेरा दिल बड़ा पारा पारा होया और मैं उत्थे ही सां ते मेरे दिल दे अंदर ये बातां मैं पहले भी ये सुनिया सन पर कुछ चीज़ों के अंदर ऐड करके मैं तुहाडे भी जज्बे नूं जरा बिदार करन दी कोशिश करना। दुआ करो भी अल्लाह साडे वतन अजीज की हिफाजत ही फरमाए। आंदे ने कान खोल के तू सुन ले हिंदुस्तान, कान खोल के तू सुन ले हिंदुस्तान, कान खोल के तू सुन ले हिंदुस्तान। पाकिस्तान है साडी जिंद जान ते इंडिया नू नहीं छड़ना। कान खोल के तू सुन ले हिंदुस्तान, पाक फौज है साडी जिंद जान ते इंडिया नू नहीं छड़ना। कान खोल के तू सुन ले हिंदुस्तान, हाफिज सईद है साडी जिंद जान ते इंडिया नू नहीं छड़ना। लाल किला साडा आसाम लैके छड़ना, लाल किला साडा आसाम लैके छड़ना। कलमे वाला झंडा बम्बे दिल्ली गड्ढना। कहो इंशाल्लाह, आवाज आनी चाहिए, कहो इंशाल्लाह। लाल किला साडा आसाम लैके छड़ना, कलमे वाला झंडा बम्बे दिल्ली गड्ढना। ओथे जाके फिर करांगे ऐलान, ओथे जाके फिर करांगे ऐलान। त्यार बैठे ने जर्री जवान ते इंडिया नू नहीं छड़ना। कान खोल के तू सुन ले हिंदुस्तान, कान खोल के तू सुन ले हिंदुस्तान। पाकिस्तान है साडी जिंद जान ते इंडिया नू नहीं छड़ना। 26 शहीदां दी असां करनी है गल, 38 शहीदां दी असां करनी है गल। सैकड़े शहीदां दी असां करनी है गल, हजारां शहीदां दी असां करनी है गल। सुन ले मोदी साडा फैसला अटल। लखां ही शहीद होए सन जो पाकिस्तान आजाद होया, पाकिस्तान अलहदा होया। लखां करोड़ा साढ़िया बुजुर्गों ने इस मुल्क वास्ते अपना खून पेश किया। अल्लाह जुल जलाल दी कसम सानू जरूरत पईयां असीं अपने बच्चों नू कुहा देंगे। ये केड़ी गल है? ओए लखां करोड़ा शहीदां दी असां करनी है गल। सुन ले मोदी साडा फैसला अटल। तोड़ देना है असा हिंदुस्तान, तोड़ देना है असा हिंदुस्तान। हुण कई बनन गए उथे पाकिस्तान ते इंडिया नू नहीं छड़ना। कान खोल के तू सुन ले हिंदुस्तान, कान खोल के तू सुन ले हिंदुस्तान। पाकिस्तान है साडी जिंद जान ते इंडिया नू नहीं छड़ना। तहम्बल नाल तैनू असां बड़ा समझाया है, तहम्बल नाल असां तैनू बड़ा समझाया है, तहम्बल नाल असां तैनू बड़ा समझाया है, तहम्बल नाल असां तैनू बड़ा समझाया है। पर मोदिया तैनू कुछ भी समझ न आया है। तहम्बल नाल असां तैनू बड़ा समझाया है, पर मोदिया तैनू कुछ भी समझ न आया है। हुण होसी फैसला विच मैदान, हुण होसी फैसला विच मैदान। त्यार बैठे ने फौजी जवान ते इंडिया नू नहीं छड़ना। कान खोल के तू सुन ले हिंदुस्तान, पाकिस्तान है साडी जिंद जान ते इंडिया नू नहीं छड़ना। सबको इंशाअल्लाह। ये जालिम रात की तारीखी अंदर रात के अंधेरे अंदर हमले करता है। दुआ करो भी अल्लाह पाक सानू ये अज़ाइम और ये गजालत जिहड़ियां भी नाकाम मनसूबा जात ने अल्लाह तो साडे वतन अजीज नू महफूज ही फरमाए। एडा बदबख्त है, कदी अपने आप उत्ते पे हमले करता है, कदी कुछ करता है, कदी कुछ करता है। अल्लाह पाक भी ये नाल जितने इसराइल कहते सन भी इसराइल अजली दुश्मन है पाकिस्तान दा इस्लाम दा। वेखो जिन्ने त्यारे पाकिस्तान अंदर आके डिगे ने वो इसराइली त्यारे, रूसी त्यारे
اے سارے یہود و نصارا اے سارے غلیظ دشمن اسلام دے مخالف نے، مسلمانہ دے مخالف نے، یہ کتے بھی مسلمانہ دے یار نہیں ہو سکتے۔ اللہ پاک بھی ساڑھے وطن دی حفاظت ہی فرمائے۔ تو جہاد اللہ پاک نے مسلمانہ تے فرض کر دیتا ہے۔ اللہ پاک فرماتے نے انی دیر تک بقائے، جنی دیر تک تسی جہاد کرتے رہو گے تے رب پاک فرماتے نے مینوں مجاہداں دے نال بڑا پیار ہے، مینوں جناب جہاد کرن والیاں دے نال بڑیاں محبتاں نے۔ اللہ دا قرآن سن لے پائی دھیان نال، اللہ پاک فرماتے نے ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا کانہم بنیان مرصوص۔ اللہ پاک فرماندے نے میں تے انہاں دے نال محبت کرنا واں جڑے صفاں بن کے جہاد کردے نے، میں انہاں نال پیار کرنا واں جڑے پالیاں بن کے کافراں دے نال لڑدے نے۔ اے کیڑے جوان نے جنہاں دے بارے اللہ پاک فرما رہے نے فلا تطع الکافرین وجاہدہم بہ جہادا کبیرا۔ اللہ پاک فرماندے نے میرے او بندے ہو انہاں کافراں دے نال جہاد کرو، تسی جناب قرآن دے ذریعے جہاد کرو، واعظ و تبلیغ دے ذریعے جہاد کرو، ہر لحاظ نال جہاد کرو، انہاں دیاں منصوبیاں دیاں نفیاں کرو، انہاں دے معاملات خراب کرنے دیاں کوشاں کرو۔ اے جڑے جناب اپنے عزائم سوشل میڈیا دا نظام لے کے مسلماناں نوں ورگلا رہے نے، اللہ پاک فرماتے نے میرے او بندیو فلا تطع الکافرین ولا تطع الکافرین وجاہدہم بہ جہادا کبیرا، بلکہ سب تو بڑا جہاد یہ ہے کہ عالم دین انہاں دا مقابلہ کرن، اے اپنی ایپاں لانچ کرن، تے جڑے اسلام والے تبلیغ والے نے وہ انہاں دا دفاع کرن، لوگاں نوں دسن۔ پر میں حیران ہاں ساڑھے کئی مولوی بھی خاموش نے بول دے ہی نہیں۔ اللہ پاک بھی سانوں جڑا وطن عزیز ہے اے دے اوپر کٹ مٹنے دی توفیق نصیب فرمائے۔ کسے دی نیت شک تے نہیں نا، معاملات تے نہیں نا، پر مزے دی گل تے تاں آندی ہے نا کوئی بندہ فرنٹ لائن تے آ کے لڑے، انہاں دے نال مقابلہ کرے، کم از کم تسی لڑ نہیں سکدے ہو، بیان بازی تے کر سکدے ہو نا۔ ساری دنیا تواڈے ہی منتظر ہے، تانوں سن رہی ہے، اور عالم کفر دیاں نظراں تواڈے تے جمیاں کھڑیاں نے۔ اس واسطے اللہ پاک بھی سانوں کم از کم آواز بلند کرنے دی توفیق نصیب فرمائے۔ اللہ پاک فرماندے نے انفروا خفافا وثقالا وجاہدوا باموالکم وانفسکم فی سبیل اللہ۔ اللہ پاک فرماندے نے تسی نکل ہی پو، پاویں تسی ہولے جے، پاویں تسی تگڑے جے، پاویں تھوڑے کول مال کوئی نہیں، پاویں تھوڑے کول جداداں کوئی نہیں، تھوڑے کول انہیں ساز و سامان کوئی نہیں، اللہ پاک فرماندے نے تسی میرے راستے دے اندر جنہاں کو مال ہے، جنہی کو جان ہے، انہاں کو جلے کے نکل پو۔ تے نکلنا کیویں؟ اللہ پاک فرماتے ہیں وقاتلوا فی سبیل اللہ الذین یقاتلونکم ولا تعتدوا۔ اللہ پاک فرماتے ہیں جدوں تہاڈی انہاں دے نال جنگ ہو جائے پھر پیچھے مڑ کے ویکھن دیاں لوڑاں نہیں، پھر مر جاؤ یا نانو مار دیو۔ اللہ پاک فرماتے ہیں یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم ومأواہم جہنم۔ اللہ پاک فرماتے ہیں میرے سونے محبوبہ منافقاں دے نال بھی جہاد کرنا، اللہ پاک فرماتے ہیں سونے کافراں دے نال بھی جہاد کرنا۔ اللہ سونے کافراں دے نال تے جہاد کرنا مینوں سمجھ آندا ہے، پر منافقاں دے نال کنج جہاد کرام؟ اللہ پاک فرماتے نے سونے نے دیاں چلاکیاں تو بچنا ہی جہاد ہے، انہاں دے عزائماں تو بچنا ہی جہاد ہے۔ اے منافق بھی بے ایمان فاسق نے نام، اللہ اکبر اللہ، پر میرے نبی نے جہاد کرنے والیاں حداں مکا دتیاں۔ آمینہ دلال ساری کائنات دے سردار نبی نے مدینے دے اندر جا کے پہلی جنگ دا اعلان فرما دیتا۔ ادھر ابو سفیان ہے، ایک کون ہے ابو سفیان؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سورا بن والا ہے، یا سورا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نالی بننے والے رضی اللہ تعالیٰ عنہ
ہو آپ نو پتا چلتا ہے 1 سال گزر گیا نبی پاک دے صحابی تھوڑے جننے نے مال دی بڑی کمی ہے مہاجر بھی آ رہے نے تے انصار اے اپنا جناب اشار پیش کر رہے نے صحابہ نے اپنی جاناں بھی دتیاں انہاں صحابہ نو اپنے مال بھی دیتے ایتھوں تکر فرمایا سونیا محبوبا اللہ دے نبی جی میرے 2 کرنے میرے بھرا نو کہو ایک کرے لے لوے ایک صحابی کہندا سونیا 2 بیویاں نے میں ایک نو طلاق دے دینا او دے نال نکاح کر لوے انصاریاں نے نہ اشار کیتا پر جڑے مہاجر سن ہے تے خوددار سن اوے خوددار مومن ہوندے ہی خوددار ہے مومن کسے تے بھروسہ نہیں گا کردا مومن کسے دے سامنے اپنا ہاتھ نہیں پھیلاندا مومن کسے دے سامنے تلیاں نہیں کردا صحابہ کہندے نے سونیا سانو انہاں چیزاں دی ہرگز دی لوڑ کوئی نہیں اسی تے سونیا محبوبا تیرے تو جانا نشاور کرن واسطے آیا اسی اپنی دکاناں چھڈ کے آیا اسی اپنے مال چھڈ کے آیا اسی اپنے بیوی بچے چھڈ کے آیا سونیا جے سانو مال دیاں لوڑاں ہوندیاں اسی مدینے دا سفر ہی کیوں کر دے سونیا جے سانو بیویاں دیاں لوڑاں ہوندیاں اسی مدینے دا سفر ہی کیوں کر دے اللہ دے حبیب اسی تے آئے ہاں اپنا سارا کوئی تیرے تو تن من فدا کرن لی آئے ہاں اور انہوں نے کر کے وکھا دیتا پر ساڈیاں مسلماناں کون جہاد دا جذبہ بیدار کرے اسی تے ہے ہی مال دے پجاری اسی تے ہے ہی شہرتاں دے پجاری اسی تے جناب منہ تے میٹھے کنڈ پچھو گلاں کرن والے اسی تے جناب منافقت دی آخری حد بھی کراس کیتی پھرنے ہاں اسی کہتے مسلمان ہاں اوے میرے او دوستو میرے او بزرگو میں بھی تواڈے اندر ہی شامل ہاں اسی سارے ہی اپنا جائزہ لئیے اوے جدوں پکا سچا مسلمان اے مسلمان اسی جدوں پکا سچا مسلمان اے مسلمان سی اے دا بیڑیاں جہازاں وال کدوں دھیان سی او چڑھ کوڑیاں سمندراں تھی پار ہو گیا جدا نبی جی دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا اے اللہ پاک دا نظام ہے انہاں صحابہ نے اپنا سارا کچھ قربان کر چھڑیا کدے تے کیتا ہے اسلام تے کیتا ہے دین تے کیتا ہے تے دعا جہانہ دے سردار محمد کریم تے کیتا ہے انہاں نے سارا کچھ نشاور کیتا ہے دعا جہانہ دے سردار نبی تے قربان کیتا ہے اللہ اکبر اللہ پر اللہ پاک نے انہاں دے مول پا دیتے نے اللہ پاک نے انہاں دے مول پا دیتے نے میرے رب نے کسرہ نہیں رہن دیتیاں آمینہ دلال ساری کائنات دے سردار نبی فرمان دے نے سن لو نا باتاں تہان دے نال اللہ پاک فرمان دے نے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يرزقون میرے سونے محبوبہ جڑے لوگ میرے راستے دے اندر جہاد کردے کردے فوت ہو جان قتل کر دیتے جان سونے نانو مردہ ہرگز نہ کہو اے زندہ نے تے اے میرے کو رزق پہ کھان دینے میں آج حدیث پاک اندر پڑھ رہا سام آمینہ دلال ساری کنات دے سردار نبی فرما دینے اللہ پاک جہاد دے اندر شہید ہونے والے شہیدان دیاں روحاں بڑے خوبصورت پرندیاں دے اندر داخل کر دیندے نے تے اے جڑے پرندے نے رب دے عرش دے تھلے اڑے پھرتے نے اے شہید جڑا رب دے راستے دے اندر اپنی جان دا نظرانہ پیش کر دے وے اللہ پاک فرماتے نے سونیا او تے میرے کول زندہ نے کئی بدبختاں نے دے تو بھی اور مسائل پیدا کیتے کئی کہندے نے جی فلاں بھی زندہ ہے فلاں بھی زندہ ہے جے اللہ پاک نے کہہ دیتا تو فلاں بھی زندہ ہے میں تے حیران کل ایک بندے نا ایک میم جی لائی سی ویسے گل اس متعلقہ تے ہے نہیں سی ویسے گل عقیدے دی بات اگر سمجھی جائے نا آندے جی کہندے نے جدوں 65 دی جنگ لگی نا تے علی اجویری دے جڑے نا بابا جی عثمان علی اجویری صاحب انہوں نے بم پھڑ پھڑ کے بزرگاں نے سٹے نے انہوں نے جنگ جتائی میں کہا ہن تے او مزائل پہ ماردا جن بابے پاکستان اندر نے سارے اگے بڑھ رہے تے وہی کرنے چاہیے نے نا اللہ پاک بھی سانو صحیح عقیدہ نصیب فرمائے اللہ پاک ساڈے عقیدے دی درستگی فرمائے اے میرے او ویرو انسان مسلمان اوہی ہے جدا عقیدہ توحید جنی دیر تک توحید کامل نہیں ہونی دیر تک بندہ بھی مومن مسلمان نہیں مسلمان ہی ہوئے جدے اندر عقیدہ توحید مضبوط ہے
اللہ اکبر اللہ اللہ پاک فرماتے نے سونے اے میرے کول زندہ نے تے میرے کو رزق کھاندے نے تے رزق کیویں کھاندے نے آپ فرماتے نے لوگو اللہ شہید دی روح ایک پرندے اندر داخل کردا ہے تے اے پرندہ اللہ دے عرش دے تھلے اڈیا پھردا ہے جو ادا جی چاہندا ہے اوہی کھاندا پھردا ہے جے تینوں اجے بھی سمجھ نہیں آندی اللہ پاک فرماتے نے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل ولكن لا تشعرون اللہ پاک فرماتے ہیں جڑے لوگ میرے راستے دے اندر شہید ہو جان قتل کر دیتے جان انہاں نو مردہ ہرگز نہ کہو اے تے زندہ نے پر تسی شعور نہیں رکھتے جے تانوں اس بات دا علم نہیں اللہ پاک فرماتے ہیں او تے میرے نزدیک زندہ نے میں انہاں نو جاننا وا تے اللہ پاک دے پاک پیغمبر فرماتے ہیں حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ دی صحیح حدیث ہے بخاری شریف دی حدیث ہے اللہ حضرت ابو ہریرہ فرماتے ہیں سونے محبوبہ سب تو افضل ترین عمل کیے تے آمنہ دلال فرماتے ہیں اب اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں سب تو افضل ترین عمل اے ہے کہ بندہ اللہ تے ایمان رکھے تے اللہ دے راستے دے اندر جہاد کرے جذبہ جہاد دل دے اندر ہونا چاہیے اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں جنت دی ضمانت اس بندے واسطے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں جڑا بندہ اللہ دے راستے دے اندر نکل پیندا ہے اللہ دے راستے دے اندر جہاد دے ارادے دے نال نکل پیندا ہے پر اے دا اللہ تے ایمان بھی مضبوط ہے اے دا نبی پاک علیہ الصلوۃ والسلام تے جناب ایمان بھی مضبوط ہے نبی پاک دیاں گلاں مندا ہے اللہ پاک دے اوپر ایمان رکھدا ہے تے قیامت تے ایمان رکھدا ہے دعا جانا دے سردار نبی فرماتے ہیں میں محمد کریم انہوں جنت دی ضمانت دے رہا ہاں غور تے کرو ویرو میں تانوں تیار کر رہا کوئی پتہ نہیں ہن بھی انہاں ظالماں دا مزال ساڈی مسجد تے آ وج سکدا ہے الحمدللہ اسی تیار ہاں سارے کہو انشاءاللہ تیار ہونا سارے انشاءاللہ اور مزائل وجے گا تے اللہ دے کار اندر بیٹھے جے اللہ ذل جلال دی قسمیں قرآن میرے ہاتھ اندر ہے تو اڈا قطرہ زمین دا اندر خون دا باز اندر نکلے گا اللہ تو انہوں جنتان دیا کوٹھیاں پہلے بھی کھا دیں گے اے ایمانی جذبہ ہے اور جہاد دا جذبہ بیدار ہونا چاہیے بندے دے اندر اے کیڑی بات ہے اسی جنون نال اسی بڑی محبت نال اسی جناب بڑے پیار نال اور اسی بڑے شوق نال شہادت دا جام پین واسطے تیار ہیں انشاءاللہ اے کافران دی پولے اے ظالم بدبخت پاپی اے 2 نمبر کٹیا انسان اے کہو جیاں باتاں کرتا ہے اے کہو جیاں گلاں کرتا ہے اے پاکستان دیا مسلمانہ دے دلانوں مجروح کرتا جا رہا ہے ڈراندا جا رہا ہے ویسے میں حیران ہوں کہ سوشل میڈیا دے بھی عجیب ہی معاملات نے منافق بے ایمان جڑے اجے بھی پاکستان دی مخالفت دے اندر معاملات کر رہے ہیں اور لوگاں دے اندر جناب اشتعال انگیزی والا معاملہ پھیلا رہے ہیں کنفیوزنگ والا معاملہ پھیلا رہے ہیں دعا کرو بھی اللہ ایسے منافقوں نو ہدایت عطا کر دے اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام دی پہلی جنگ آمینہ دلال ساری کائنات دے سردار نبی نو پتا چلدا ہے آپ دا چاچا بھی لگدا ہے آپ دا سورا بھی لگدا ہے تے کیسا سورا ہے سن لے اجے بات دھیان نال نبی پاک دی بیوی ماں جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دی اہلیہ تے مومنہ دی ماں ہے ایک دن اپنی بیٹی نو ملن واسطے مدینہ پاک آندا ہے دروازے تے دخشت دیندا ہے تے بیٹی نو پتہ لگدا ہے میرا بابا ابو سفیان آیا ہے بیٹی اوتھے باپ نو روک دیندی ہے حالانکہ تیاں دے دل بڑے نرم ہوندے نے بیٹیاں اپنے ماں پیاں واسطے کلیجے باہر رکھ کے رکھ چھڑ دیاں نے بیٹیاں اپنے ماں پیاں واسطے اپنے گھر چھڑ دیندیاں نے اپنا خامت تے اپنے بچے چھوڑ دیندیاں نے پر کیسی ماں مومنہ دی ماں جو ہوئی ماں جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے بابا ایتھے ہی ٹھہر جا اندر آندیاں نے آگے جڑے بستر تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرما ہوندے سن اس بستر نو جمع کر دیاں نے اٹھا کے سائڈ تے رکھ دیندیاں نے
تے اپنے بابے نو بلا لیندیاں نے اس جناب جگہ تے بٹھا دیندیاں نے تے باپ کہندا ہے نہیں بیٹی ماپے آندے نے بیٹیاں سونے سونے بستر نکال دیاں نے سونے سونے معاملے کر دیاں نے میں تیرا بابا آیا ہاں تو جناب بھی بستر اٹھا دیتا ہے تے مائی صاحبہ نے جڑے الفاظ کہے اللہ ذل جلال دی قسم لکھاں من سونا ہوئے او دے تو بھی قیمتی نے مائی صاحبہ فرما دیاں نے تو ہے باپ میرا میں ہاں دی تیری تے اس گل اندر کوئی شک نہیں پارے بستر پاک رسول والا ایتھے بیٹھنے دا تنو حق نہیں او کریں لات منات دی تو پوجا تے کیوں من دا ایک ذات برحق نہیں تیرے جانو نجس قرآن آکھے یا ایوہ الذین آمنو انہا اللہ پاک فرماتے ہیں انما المشرکون نجسن اور تیرے جانو نجس قرآن آکھے تے اس گل اندر بھی کوئی شک نہیں تسی ویکھیا کہ نہیں انڈیا دے اندر نا سعودی عرب دا چنڈا تے پاکستان دا چنڈا اس چنڈے دے اوپر کلمہ لکھیا کلمہ اے بدبخت غلیظ یہودی اور گاواں دا متر پین والے گندے غلیظ او دے اوپر پیر رکھ کے احتجاج کر رہے ہیں انہوں نے نچلا دکھانے دی کوشش کر رہے ہیں اللہ ذل جلال دی قسم اسلام ایسی چیز ہے جنہوں جتنا دباؤ گے انہوں اللہ دے فضلہ اوپر کے سامنے آئے گا غلط بات ہے نبی پاک علیہ السلام نو پتہ لگتا ہے ابو سفیان ایک بہت بڑا قافلہ لے کے اے جناب شام دے اندر تجارت دی غرض نال جا رہا ہے تے نبی پاک نے اپنے صحابہ دے نال مشورہ فرمایا آپ فرماندے نے وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ اللہ پاک جو فرما رہے ہیں سونیا تو کوئی بھی کام کرنا ہوئے اپنے ساتھیاں دے نال مشورہ کر لیا کر انہاں کولوں باتاں پوچھ لیا کر انہاں نوں گلاں دس دیا کر آپ فرماندے نے صحابیو ابو سفیان دا بہت بڑا قافلہ ہے جدے اندر کافی مقدار دے نال سونا شامل ہے جدے اندر اور بھی چیزاں شامل ہیں جے تسی جناب اے دی اجازت دیو اسی او دے قافلے تے حملہ کر لئیے یعنی کہ جڑے مہاجر آئے سن میرے نبی چاہتے نے انہاں مہاجراں دے مال دی کچھ نہ کچھ ادائیگی ہو جائے جڑے مہاجر اپنا مال چھڑ کے آئے سن میرے نبی چاہتے نے مال غنیمت ہاتھ آ جائے کچھ نہ کچھ مال ہتھے آ جائے تاکہ جناب انہاں دے معاملات تھوڑے جنہیں جناب سٹرونگ ہو جان آسانی والے معاملے پیدا ہو جان تے صحابہ دے پہلے تیار بیٹھے سن آندے نے سونے محبوبہ کیویں نہ کیویں وقت جانے نہ پائے معاملات جانے نہ پان اللہ دے پاک پیغمبر علیہ السلام آمنہ دے در یتیم نبی نے صحابہ نو رہ کی واسطے سے بھیج دیتا بالآخر اے ابو سفیان ہے بڑا ذہین آدمی سی بڑا تیز آدمی سی انہوں پتہ چل گیا انہیں بڑی تیزی دے نال اپنا قافلہ روانہ کر لیا تے پر نبی پاک علیہ السلام اس مقام تے پہنچ چکے سن جنہوں غزوہ بدر تو یاد کیتا جاندہ ہے او بدر دا مقام مدینہ طیبہ دے اندر جنہ لوگاں نے ویکھیا اللہ پاک انہاں صحابہ دا ساتھی نصیب فرمائے نا میرے او دوستو میرے او بزرگو اے جناب صحابہ نے اتھے ڈیرے لا لین ادھر جناب انہاں نو پتہ چل گیا انہاں نے کیا انہاں جناب ایک بندہ نا منظر نامی یا کس نامی بندہ انہاں نے روانہ کیتا ابو سفیان نے مکے دے اندر جا کے کہندا ہے بھی میرے قافلے تے مسلمانہ نے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے سپاہیاں نے حملہ کر لیا تے دے اندر تہاڈا سارے دا مال ہے تے جڑا جڑا چاہندا نا او دا مال بچ جائے او تیاری کر کے جناب بدر دے مقام تے آ جاؤ ادھر جناب بڑے بڑے چودھری جمع ہو گئے ابو جہل دا سردار تے حسین بن اقسن یا اس طرح دے اور بہت بڑے چودھری سراقہ بن مالک دی شکل بن کے اے جناب شیطان بے ایمان بھی انہاں اندر شامل ہو گیا انہاں نو تھپکیاں پہ لاندا آندا تیاری کرو اج محمد دی بھی معاذ اللہ خیر نہیں محمد دے ساتھیاں دی بھی خیر نہیں اے ہزار دا لشکر لے کے اے جناب نال کنجریاں لے کے نال جناب ڈول لے کے نال گانے بجانے والیاں لے کے اے جناب موجاں مارتے ہوئے غزوہ بدر دے
ہی پہنچ جاندے نے تے ادھر میرے نبی نے بھی اعلان فرما دیتا آپ فرماندے نے لوگو مزید جمع ہو جاؤ مزید کٹھے ہو جاؤ کل ملا لیتے جاندے نے تے کل دی تعداد 313 یا 314 تے انہاں دے اندر وہ بھی شامل نے جنہاں دے پیراں اندر جتیاں بھی موجود نہیں انہاں اندر او بھی شامل نے جنہاں دے جناب گلیاں دے اندر پھٹے پرانے کپڑے نے ٹاٹ پائے نے تے ہتھاں دے اندر جناب چھڑکیاں ہتھاں دے اندر چھوٹیاں چھوٹیاں جناب چھوٹیاں نما انہاں دے ہتھاں دے اندر نے تے کوئی زیادہ تلواراں نہیں کوئی زیادہ زرہ نہیں کوئی زیادہ جناب زاد و سامان نہیں معاملات نہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اعلان فرما دیتا ہے پر میرے نبی جدوں انہاں نوں اس مقام تے بلا لیندے نے اللہ پاک دیاں شاناں تے ویکھو اللہ پاک دے نظام دے ویکھو میرے او دوستو میرے او بزرگو اللہ پاک نے فرمایا سونیا محبوبہ غم زدہ کیوں ہونا ہے پریشان کیوں ہونا ہے میرے سونیا محبوبہ جدوں مکے تو نکل رہا سیں میں تینوں حکم دیتا اپنی مٹی دی اندر مٹھی بھر کے مٹی دی نہ سامنے سٹ دے سونیا جے تیری مٹی دی مٹھی نال 11 قبیلیاں دے بندے انے ہو سکدے نے 313 دے سامنے 1000 زیرو ہو سکدا ہے اللہ پاک نے سونے نو تسلیاں دیتیاں پر میرے نبی پھر بھی اس مقام تے پہنچے آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جناب دعا والا ہتھیار استعمال فرمایا نام اللہ پاک فرماندے نے اذ تستغیثون ربکم سونے محبوبہ اس ویلے نو یاد کرو جدوں تسی مینوں پکار رہے سو فاستجاب لکم تے میں تہاڈیاں پکاراں سن لیاں کیوں سارے دیا پکارا سننے والا کون ہے سارے دیا گلا سننے والا کون ہے اللہ اللہ تے ہے بھی کلا تے اللہ پاک فرماندے نے سونیا محبوبہ اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بالف من الملائکۃ مردفین اللہ پاک فرماندے نے سونیا محبوبہ اس ویلے نو یاد کرو جدوں تساں مینوں پکاریا میں تہاڈیاں پکاراں سن لیاں سونیا محبوبہ پکاراں سنن دے نال 1000 فرشتے دی تہاڈے نال مدد بھی شامل حال فرما دتی اللہ پاک نے مدداں کیتیاں فرشتیاں دے ذریعے اللہ پاک خود دس رہے نے وما جعلہ اللہ الا بشرا ولتطمئن به قلوبکم وما النصر الا من عند اللہ اللہ پاک فرماتے نے سونیا میری مدد دی سی نا جڑی مدد دے نال تو جناب بدر دا مارکا پار کیتا ہے اللہ پاک فرماتے نے سونیا محبوبہ ہن تیرے ہتھے آ گئے نے ہن تیرے ہتھے چڑھ گئے نے اذ یوحی ربک الی الملائکۃ انی معکم فثبتوا الذین آمنوا سألقی فی قلوب الذین کفروا الرعب فاضربوا فوق الاعناق واضربوا منهم کل بنان سونیا محبوبہ تیری گرفت اندر آ گئے نے اللہ فرماتے نے انہاں دیاں گردناں تے مارو انہاں دیاں جوڑاں تے مارو تے پتہ گرفت اندر کیویں آیا اے چودھری سن سردار سن وڈیرے سن اے جناب غرور لے کے آئے سن تکبر لے کے آئے سن پہلے حملہ کرنے واسطے آئے سن جویں انڈیا نے پہلے حملہ کیتا ہے نا اے حملہ کرنے واسطے آئے سن تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انصار دے 3 صحابی انہاں دے مدے مقابل بھیج دیتے تے اے انہاں نوں جا کے پوچھدے نے تسی کون ہو آندے نے جی میں فلاں میں فلاں میں فلاں آندا کیڑے قبیلے دا آندا میں انصاراں میں بھی انصاراں تے اے مذاق کرن لگے ٹھٹھا کرن لگے اذیت دین لگے تکلیف پہنچان لگے آندے نے جاؤ چلے جاؤ اسی تواڈے نال مقابلہ نہیں کرنا ساڈے رشتہ دار ساڈے وال بھیجو ساڈے خاندان دے لوگ ساڈے نال مقابلہ کرن پتہ تے لگے خاندانی لوگاں دا مقابلہ ہویا انہاں نے لڑائی نہ کیتی یعنی کہ انہاں نے جناب حقیر جانے انصاریاں نو بلکہ میں حدیث پاک اندر پڑھ رہا سا نبی پاک علیہ الصلوۃ والسلام انج کر کے ایک مقام تے بیٹھے نے تے آپ فرما رہے نے ہاں بھی کی کرنا چاہیے ہاں بھائی کی کرنا چاہیے تے ادھر صحابہ بیٹھے نے آندے نے سونے محبوبہ تسی آرڈر تے کرو
تسی حکم تے کرو اسی اپنی جاناں دے نذرانے پیش کر دیاں گے۔ حضرت عمر بن خطاب کھڑے ہوندے نے، سونیا محبوبہ میں اپنی جان دے دیاں گا۔ حضرت ابو بکر صدیق کھڑے ہوندے نے، آپ فرماندے نے سونیا میں بھی اپنی جان دا نذرانہ پیش کر دیاں گا، اپنا گھر بار تواڈے تے قربان کر دیاں گا۔ میرے نبی فرماندے نے کوئی اور بندہ کھڑا ہوئے، حضرت سعد کھڑے ہو جاندے نے، آپ انصاری صحابی سن۔ حضرت سعد فرماندے نے سونیا مینوں لگدا ہے تسی ساڈے کولوں سننا چاہندے جے انصاری میرا ساتھ دیندے نے کہ نہیں؟ انصار کہندے نے سونیا محبوبہ موسیٰ دی قوم دیاں لوگاں نے انہاں دا ساتھ چھڑ دتا، اللہ دے نبی تسی سانو حکم کرو اسی بچیاں سمیت سمندر اندر چھلانگا لگا دیاں گے۔ سونیا تسی آرڈر تے کرو، سونیا تسی حکم تے کرو۔ بلکہ میں پڑھ رہا سا حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے جناب ایک پائی نے، انہاں دی عمر جو چھوٹی ہے، حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دے پائی نے، انہاں دی عمر تھوڑی ہے، انہاں دا نام عمیر ہے، اے بھی اگے اگے شریک ہوندے نے۔ آپ فرماتے نے حضرت سعد فرماتے نے عمیر تو پیچھے مڑ جا۔ حضرت سعد فرماتے نے نہیں نہیں میں پیچھے نہیں جانا، بلکہ میں بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال جانا ہے۔ تے بابا جی شمشام علیہ رحمت تڑپ گئے نام، بڑی پیاری گل کرتے ہیں، سنو بات دھیان نال، آندے نے سعد جوان اس تے جان ضرور سی، سعد جوان اس تے جانا ضرور سی، لشکر تیار کر کے آئے حضور سی، لکیا عمیر پیچھے منہ تے نور سی، تا سعد نے کیا اس دے تائیں۔ حضرت عمیر پیچھے پیچھے لک رہے ہیں تے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھ لیا۔ آپ فرماتے ہیں اوے عمیر تو کدھر پھر رہے ہیں؟ چھوٹی جنی عمر ہے، یعنی سمجھو نا جناب 12-15 سال دی عمر دا نوجوان ہے۔ آپ فرماتے ہیں تو کدھر لک رہے ہیں؟ تے حضرت عمیر کی فرماتے ہیں سنیا جے بات دھیان دے نال، تو کتھے پھرانا ہے چھپدا چھپامدا، تو کتھے پھرنا ہے چھپدا چھپامدا، کردا سرگوشی بھائی ارزاں سنام دا، سرور نہ موڑن مینوں ڈر ہے آمدا، مینوں آکھن تو جانا نہیں۔ آپ فرماتے ہیں اوے بھائی سعد میرے دل دے اندر شہادت دا جذبہ ہے، جہاد دا جنون ہے، میں چاہنا وا شہید ہو جاواں، پر میں لکنا تاں پیاں کتے نبی پاک مینوں پیچھے نہ موڑ دین، تے شوق ہے میرے تائیں ڈاڈا ہی جنگ دا، تا شوق ہے میرے تائیں ڈاڈا ہی جنگ دا، ہوواں شہید دعا رب کولو منگدا، سامنے نہ ہوا نبی پاک تو سنگ دا، موڑ نہ دیون میرے تائیں، جا سرور دے پیش ہوئی فوج قطار سی، جا سرور دے پیش ہوئی فوج قطار سی، او نکا جیا وچ کھڑا ڈٹھا سرکار سی، تو جنگ پکڑ کے باہوں سرور کڈیا او بار سی، تو جنگ تے جاون جوگا نہیں۔ آپ فرماندے نے عمیر تو جنگ تے نہیں جا سکنا ہے، تے عمیر دیاں ڈھاکراں نکل گئیاں۔ اللہ اکبر، اللہ بالآخر اللہ پاک نے مسلماناں نو فتح عطا فرما دیتی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے خاندان دے بندے بھیجے، تے کس طرح بھیجے؟ آپ فرماندے نے کم یا حمزہ، کدھر ہے میرا چاچا حمزہ؟ میدان دے اندر آئے نا، حضرت امیر حمزہ میدان اندر آ گئے۔ آپ فرماتے ہیں کم یا علی، علی تو بھی ادھر آ جا، کم یا عبیدہ، عبیدہ ابن جراح تو بھی میدان اندر آ جا۔ اے بڑھلے جیسے آبی سن حضرت عبیدہ ابن جراح تینے میدان آ گئے، تے ادھر کیے عتبہ شیبہ تے ولید، اے تینے مکے والیاں تے جناب مکار تے جناب بدماشن۔ اللہ ذوالجلال دی قسم میرے علی نے وار کیتا تے ولید دی گردن تن تو جدا کر چھڑی۔ اوہ کون علی جڑا خیبر دے میدان اندر مار کے ماردا ہے؟ اوہ کون علی جڑا اللہ ذوالجلال دی قسمیں، اللہ ذوالجلال دی قسمیں ہر میدان اندر ہی میرے علی نو اللہ پاک نے شانہ دتیاں نے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت امیر حمزہ نے بھی جناب اپنے وار جڑا نہ دا حریف ہے او دی گردن نو تن تو جدا کر دیتا۔ حضرت عبیدہ ابن جراح جے لڑائی کر رہے نے، لڑائی دے اندر شامل نے، میرے علی اگے بڑھتے نے، جڑا انہاں دا مد مقابلے او دی
دی گردن تن تو جدا کر دیندے نے تے غزوہ بدر یو غزوہ ہے جدے اندر حضرت ابو بکر صدیق دا سکا بیٹا عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ بڑھنے والے رضی اللہ تعالیٰ عنہ انج اپنے بابے ابو بکر دے کول ایک دن آندے نے آکے آندے نے بابا تو میری تلوار تھلے بڑی وار آیا سیں پر میں تینوں اپنا باپ سمجھ کے معاف کر دیتا تے میرے ابو بکر فرماتے نے آئے ابو بکر دا ایمان نوٹ کر ابو بکر دا جذبہ جہاد نوٹ کر حضرت ابو بکر فرماتے نے پتر جے تو میں ابو بکر دی تلوار تھلے ایک وراں بھی آ جاندا محمد دا گستاخ سمجھتے گردن نو تن تو جدا کر دیندا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فتح سمیٹی میرے نبی خوشی خوشی گھر واپس آ گئے بڑا تفصیلی واقعہ کسے موقع تے دی پوری تفصیل بیان کران گے مالک دی توفیق نال اگلے سال انہاں کافراں نے بدلے لینا چاہے بدر دے اندر انہاں دے 70 مارے گئے 70 قیدی ہو گئے انہاں قیدیاں دے اندر بھی بڑے بڑے چودھری سردار جناب موجود نے انہاں دے اندر بڑے بڑے مامے کھاں تے پھنے کھاں موجود نے یعنی سمجھو نا میرے دوستو بڑے بڑے چودھری انہاں دے اندر نبی پاک دا چاچا ہے اے دا نام عباس ہے آمینہ دلال ساری کا نام دے سردار نبی نو راتی نیندر نہیں پیندی حضرت عمر فرماتے نے سونیا سارا جہان سنتا ہے تو انہوں نیندرہ کیوں نہیں آندیاں نبی پاک فرماتے نے عمر پیاریا میرے خاندان والے انہوں ہاتھ کڑیاں لگیاں نے تے میں محمد نو کی میں نیندر آ جائے میں نہیں سو سکتا نبی پاک دا چاچا عباس ہے آپ فرماتے ہیں چاچا عباس اپنا 18,000 دے اپنا 18,000 دن و دینار دیت دے اندر دے تے اپنے پتیجے عقیل دا بھی دے تے حضرت ابن عباس حضرت عباس بڑھنے والے رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں محمد پیاریا تینوں کی میں پتا ہے میرے کو لینے پیسے موجود نے تینوں کی میں پتا ہے میرے کو لینے پیسے موجود نے تے نبی پاک علیہ السلام نا خاموش رہ آپ فرماندے نے چاچا اللہ نے میں نو دس دیتا ہے جڑا تو کروں آن لگیا ایک مٹکا پیسیاں دا پار کے تے جناب فلان سیڑیاں دے تھلے دب کے آیا نا فضل نو دس کے آیا بھی جدو میں مر جا میں میرے بعد انہوں استعمال کر لیں اللہ نے میں نو دس دیتا 30,000 نالو بہتا او دے اندر ہی موجود ہے تے حضرت عباس دی آنکھاں کھل گئیاں آپ فرماندے نے اس بات دا منو پتا ہے یا میری بیگم نو پتا ہے دا کس اور نو پتا ہی کوئی نہیں ایدے تو ثابت ہوندہ ہے کہ محمد کریم اللہ دا سچا نبی ہے صلی اللہ علیہ وسلم مسلمان بن گئے نبی پاک تے باں بیلی بن گئے تے ہن نبی پاک نال پیار کننا ہے محبت کننی ہے الفت کننی ہے ساری زندگی مخالفت اندر گزری تے ادھر نا آپ نے فتح مکہ دے موقع تے حملہ کر دیتا تے اے ابو سفیان نو کہیں دینے اوہ ابو سفیان میرے کول آجا پناہ للہ اللہ ذوالجلال دی قسم و محمد یا تلواراں کلو تینو بچا لانگا محبت دی بات میرے او دوستو میرے او بزرگو جہاد بہت بڑا جذبہ ہے اور بہت بڑا فریضہ ہے جیڑا بندہ اللہ دے راستے دے اندر شہید ہو جاندہ ہے آمینہ دلال ساری کا نام تے سردار نبی فرما دینے اس بندے دی خون دا قطرہ زمین تے بعد اندر گردا ہے عرشاں دا رب دی زندگی دے گناہ پہلا معاف کر کے جنت دیاں کوٹھیاں دے سامنے کر دیندے نے جہاد جڑا بندہ کسے جہاد کرن والے مجاہد واسطے زیادہ ارادہ تمام کردا ہے میں صحیح بخاری اندر پڑھ رہا سا اللہ پاک انہوں انہیں ثواب عطا کر دینے جنہ اللہ دی راہ اندر جہاد کرن والے نو اللہ ثواب عطا کر دے تے جڑا بندہ اللہ دے راستے دے اندر لڑدا غازی بن کے واپس آ جاندا ہے آمینہ دلال ساری کا نام دے سردار نبی فرما دینے جڑا بندہ کسے غازی واسطے مکان دا اہتمام کر دیندا ہے انہیں ساری زندگی اللہ دے راہ اندر جہاد کر دیں گزار دیتی اللہ دے پاک پیغمبر فرما دینے انہوں جناب خیمہ لگا کے دے دیندا ہے یا ایک چھوٹا جنا کمرہ بنا کے دے دیندا ہے اللہ پاک فرما دینے غازی دے نال مدد کرن والے قیامت والے دن جدوں کسے شاید سایہ نہیں ہوئے گا میں اللہ تینوں اپنے عرش دا سایہ عطا کر دیاں گا
غور تے کرو نا ویرو، مرنا بہت بڑی سعادت ہے۔ جے موت اللہ ذوالجلال دی قسم رب دے راہ اندر آ جائے، اسلام تے آ جائے، دین تے آ جائے، بندے مر تے جاندے ہی نے، روڈ ایکسیڈنٹ اندر مر جاندے نے۔ کنے نوجوان نے جڑے روڈ ایکسیڈنٹ اندر فوت ہو جاندے نے، کنے ایسے لوگ نے جڑے جناب اٹیک دے نال فوت ہو جاندے نے، کنے ایسے لوگ نے کسے بھی موذی جناب مرض دے نال فوت ہو جاندے نے۔ پر جڑا بندہ اللہ دی راہ اندر لڑدیاں یا اپنے وطن دی حفاظت واسطے، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ ایک رات اللہ دی راہ واسطے لا دیندا ہے، اللہ دے جناب جہاد واسطے لگا دیندا ہے، ایک رات نے اللہ دے جہاد واسطے اللہ دی راہ واسطے لگا دتی، نبی پاک فرماندے نے پوری کائنات دی دولت نالوں اللہ پاک نو بہتا اجر عطا فرما چھڑ دے نے۔ الدنیا وما فیہا، حدیث پاک دے الفاظ نے، اللہ ذوالجلال دی قسمیں نبی پاک فرماندے نے ایویں ہی ہے جویں ساری دنیا نالوں بہتیاں شاناں پا لیاں۔ احد دا میدان لگن لگا، نبی پاک علیہ الصلوۃ والسلام صحابہ دیاں تیاریاں فرما رہے نے۔ ایتھے ہن میرے نبی بڑے خوش نے، بندہ خوش ہوندا ہے نا، ایک فتح مل جائے تے بندہ بڑا راضی ہوندا ہے۔ ہن بندے دے اندر او جذبہ آ جاندا، جنون آ جاندا بھئی ہن تاں مینوں مسئلہ ہی کوئی نہیں، ہن کیڑی گل ہے، یعنی کہ سمجھو بھی اسی 313 سا تے 80,000 دا مقابلہ کیتا ہے، ہن تے اللہ پاک نے سانو 1000 بندہ عطا کر چھڈیا، یعنی مسلماناں دی تعداد 1000 دی ہو گئی ایک سال دے اندر، تے انہاں دے اندر 300 منافق ہے۔ تیسرا حصہ منافقاں دا مدینے دے اندر، انہاں دی ایڈیاں لمبیاں لمبیاں داڑیاں، انہاں دے جناب متھاں تے مراب چمکا مار دے نے، پہلی صف دے نمازی منبر دی بائیں پھڑ کے بے ایمان کہندا آندا لوگو اللہ ذوالجلال دی قسم نبی اللہ دا سچا نبی جے محمد کریم صلی اللہ علیہ وسلم پر کہندا ہے دوتے اوتے سی اوے ایتھے ویکھ نہ پھلی داڑیاں، ایتھے ویکھ نہ پھلی داڑیاں، اے اندروں نہیں صفا، اے نہ دنیا ٹھگن واسطے متھے لے قسام، اے جڑ تینوں سجن جاپ دین، اے اندرونی بدخام، ایتھے رحمری وچ نمازیاں نالے حاجی غضب الہ۔ لگدا ہے بابے نے لکھیا نا واہ تپیا سی، اللہ اکبر اللہ۔ حدیث پاک اندر آندا ہے تیسرا حصہ منافق، انہاں دیاں لمبیاں لمبیاں داڑیاں بے ایماناں دیاں متھیاں تے محراب چمکا مارتے نے، تے احد واسطے میرے نبی نے اعلان کر دیتا، تے راستے دے اندر جا کے عبداللہ بن ابی بن سلول بے ایمان اپنے ساتھیاں نو الگ کر لیندا ہے، آندا محمد نو تے اور کام ہی کوئی نہیں، انہیں تے بندے مروانے لائے نے، اسی کوئی اپنے بندے تھوڑے مروانے لائے نے، اسی نہیں ہے دے نال جانا، انہیں 300 بندہ واپس کر لیا، ہن احد دے میدان واسطے جان واسطے نبی پاک دے نال 700 بندہ رہ گیا۔ تے چھوٹے چھوٹے بچے انہاں دے اندر حضرت سمرہ بن جندب نے، انہاں دے اندر جناب حضرت خلیج دے بیٹے حضرت رافع رضی اللہ تعالیٰ عنہ نے، نبی پاک دے بڑے پیارے صحابی، چھوٹی جی عمر ہے، تھوڑی جی عمر ہے، اللہ ذوالجلال دی قسمیں، پر جہاد دا جذبہ کیسا ہے، جہاد دا جنون کیسا ہے، 15-16 سال دی عمر ہے، آندے نے سونے ہمیں محبوبہ اسی بھی جنگ تے جانا ہے، اسی بھی جہاد تے جانا ہے، کوئی گل نہیں جے منافقہ نے تہاڈا ساتھ چھوڑ دیتا ہے، جی میں سوشل میڈیا تے کوئی منافق بیٹھ کے ملک دے بارے پروپیگنڈا کر رہے نے، فوج دیاں جناب فوج دی ساکھ نو نقصان پہنچانے دیاں کوششاں کر رہے نے، انج دے لوگ مدینے اندر بھی موجود سن، میرے نبی نو کہندے نے اسی تیرے نال نہیں جانا، اللہ پاک نے بھی تے حداں لا دتیاں، اللہ پاک فرماتے نے ان تستغفر لهم، اللہ پاک فرماتے نے سونیا محبوبہ انہاں دی قبر تے جا کے انہاں دے منہ اندر لوابے دہن بھی پاویں، انہاں دے گل اندر اپنا کرتا بھی پاویں، اللہ پاک فرماتے نے 70 بار تو ود کے دعاواں بھی کریں، اللہ فرماتے نے نا منافقاں نو میں معاف کوئی نہیں کرنا۔ منافقت بڑیاں بیماریاں نے کائنات اندر، پر سب تو موذی بیماری ہے تے نفاق دی بیماری، حسد دی، کینے دی، بغض دی، اللہ پاک بھی سانو اس بیماری تو ہی محفوظ فرمایا ہے، بلکہ اللہ نے حد لا دیتی، سورۃ توبہ اندر فرمایا سونیا محبوبہ ہن تے تو انہاں دی قبر تے جا کے نماز سے دعا مغفرت بھی نہیں کر سکنا، اے انہیں بے ایمان نے اندر دے کالے تے کوڑے، غور کرو ذرا غور، تے حضرت رافع رضی اللہ تعالیٰ عنہ اپنے بابے نو کہندے نے ابو میرا بڑا جی کردا ہے میں بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال جہاد تے جاواں،
تے میرا نشانہ بھی بڑا تیز ہے تے باپ نبی پاک دی خدمت اندر حاضر ہوندا ہے تے جا کے کی کہندا ہے آ سن لو بات دھیان نال خدیج تا عاجز ہو کے عرضاں سناوندا حضرت خدیج رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے بڑے پیارے صحابی سن انہاں دا بیٹا ہے حضرت رافع تیر انداز بڑا ہے تیر بڑے ایدہ نشانہ جناب اپنے مقصد تو ہٹتا نہیں بہت بڑے مطلب سیانے اور بہترین صحابی نے عمر 14-15 سال دیئے تے جذبہ جہاد بڑا ہے جنون بڑا ہے کیا دے پتا کہ خدیج تاجز ہو کے عرضاں سناوندا پتر میرا رافع تیر چلاوندا ایدا نشانہ قدیم خطا نہیں کھاوندا اینو نہ موڑو سرور سائیں اللہ دے نبی جی میرے پتر دا نشانہ بڑا ٹیٹ ہے بڑا ڈاڈا نشانہ ہے میرا پتر تو آڑیاں حفاظتاں دے اندر شامل رہے گا تے ادھر جناب میرے نبی نے پہلیاں بنوا لیاں میرے نبی نے صفاں درست فرما لیاں تے حضرت رافع رضی اللہ تعالیٰ عنہ انج اپنے پپا تے کھڑے ہو جاندے نے اپنی آڑیاں تاں چک لیندے نے میں چھوٹا محسوس نہ ہوواں نبی پاک مینوں نکا جا سمجھ کے انہاں قطاراں دے اندر باہر نہ کر دین اے جذبہ جہاد اللہ ذوالجلال دی قسم کاش میرے اج دے نوجواناں نو اے جذبہ جہاد آ جائے پر انہوں تے ٹک ٹاک تو ہی ویل نہیں انہوں تے جناب سوشل میڈیا تو ہی ویل نہیں اے تے معاملات اور بڑے نے اے ساری رات اپنے موبائلاں تے گزار دیندا ہے انہوں تے جناب اسلام دی فکر کوئی نہیں اے تے جنگ دے مذاق پیا اڑاندا ہے اے تے جناب مجاہداں دے احتجاج پیا کردا ہے پر میں حیران ہاں میرے دوستو اے ساڈا جڑا دشمن ہے کڈا غلیظ ہے حملے بھی کردا ہے تے رب دیاں کراں تے ہی حملے کردا ہے انہوں اور مقامات نظر نہیں آندے سنو نا بات دھیان نال رافع بھی اچا ہو دیوے وخالیاں میں وڈا معلوم ہواں اندر پالیاں تا سرور دی طرفوں تپا ہٹا لیاں مل گی اجازت رافع تائیں نبی پاک نے دیکھنے چھڑ دیتا آپ سمجھتے ہیں بھی رافع دا اگر دل ہے نا تو کوئی بات نہیں جہاد کر لوے کہ ادھر کیے مران کیا حضرت سمرہ دلیریا حضرت سمرہ بن جندب انہاں دے ترے باپ حضرت مرہ رضی اللہ تعالیٰ عنہ باپ جڑا ہے وہ جناب جا کے نبی پاک نو کہندا سونیا محبوبہ مرہ نے کیا حضرت سمرہ دلیریا اے کشتی وچ رافع نالوں او بکری اے شیریا تا حضرت کلایا سچ مچ حضرت گھلایا سچ مچ سمرہ نے کیریا ٹالیا حضرت رافع تائیں آپ نے کشتی کروا دیتی دوہاں دی لڑائی کروا دیتی اللہ اکبر اللہ تے حضرت سمرہ نے حضرت رافع نو ٹالیا رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی مسکرا رہنے خوش ہو رہنے حسن رسول نالے دیتیاں اجازتاں نیکی وال بھجنا نیک بچیاں دیاں عادتاں ہوران دا بھی ہو گئیاں ہوران دے اوپر بھی ہو گئیاں نے رحمتاں نال رلایا حضرت چائیں مارو تیان بچے سارے جہان دے ساڑھے بھی تے بچے نے نا ساڑھا بھی تے نظام ہے نا پر ماں کہندی ہے پتر کتے اس مولوی دے ہتھے نہ چھڑ جائیں جڑا تم جہاد دی گل کرے بلکہ ساڑھے نا ادو معسکرات دے اندر ٹریننگ دا سلسلہ جاری سی اللہ اکبر اللہ ایک ماں نو اے دا پتر کہے کرے بھی اماں میں ٹریننگ کرن جانا ہے میں جناب مجاہدہ دے نال ٹریننگ کرن جانا او کہندی پتر ساڈا کلا پتر تو ٹر گیا انہاں نے تینوں پہاڑاں تو تکا دے کے مار دینا انہاں نے کہنا شہید ہو گیا تو ساڈا سارا گھر ہی اجڑ جانا کئیاں دا ذہن نہیں میری او ماں بہنوں میرے او پائیو دوستو بزرگوں اپنے آپ نو جہاد واسطے بیدار رکھو اپنے آپ نو تیار رکھو اللہ ذوالجلال دی قسمیں جدوں بھی تسی دنیا تو جاؤ گے اللہ پاک دے فرشتے تانوں ویلکم کرن گے سلامیاں پیش کرن گے اور اللہ پاک تانوں دنیا تو جان تو پہلا اپنی جنت دیاں کوٹھیاں بھی کھا دین گے اللہ پاک تہاڈا تے میرا بھلا فرمائے واخر دعوانا